شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے او چاہوے تا کون فرما کے جگ سارا بنا سکدا ہے نہ چاہوے تا فان کر کے ہکے لاس وچ مٹا سکدا ہے او چاہوے تا بشر دے سامنے دوری جھکا چھوڑے نہ چاہوے تا اسے آدم تو جنت چوں لہا چھوڑے او چاہوے تا صدا کے کول خود اظہار کر چھوڑے نہ چاہوے تا کلیم اللہ نو بھی انکار کر چھوڑے او چاہوے تا مصر دا تخت یوسف گان سکدا رہے نہ چاہوے تا اوہ دلدار اٹیاں نال وکدا رہے او چاہوے تا زمین دی کھری زمزم وی بہ جاوے نہ چاہوے تا حسین بن علی وی پیاسا رہ جاوے جویں او خود خدا ہکی جویں او خود الہ ہکی ایویں رب دے خزانے وچ محمد مصطفی ہکی اودے نال تے نہیں کوئی نبی اچو نبی آیا جتھے جبریل نہیں گیا سونا اوتھوں مٹھی آیا اودی شاناں دی حد کہی نہیں خدا فرمایا جی آیا امت بخشا کے ول آیا انعاماں وچ پورے آیا جویں لوح تے قلم والا ہے سارا سلسلہ ہکی ایویں رب دے خزانے وچ محمد مصطفی ہکی ہوندے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں ہواری ہر نبی دے ہن کسے کولو عمر کوئی نہیں حضرت عثمان دے جیا حیات وچ معتبر کوئی نہیں علی دے نال دا چمڑا بہادر دا حشر کوئی نہیں جویں اے چار افضل ہن تے چاراں دی صلاح ہکی ایویں رب دے خزانے وچ محمد مصطفی ہکی سامعین محترم محبت بھریا سلام قبول ہوے جناب دے سر موقع ٹھوکبالی داخلت ہوا میرا بھان آج دا جلسہ بیان وفا محمد اسلم بالی مرحوم بانی جلسہ ملک منصف خان بالی ملک اسکر بالی بانی آنے جلسہ دی طرف تمام شائقین حضرات نو خوش آمدید آخنی بہت مہربانی موسٹ ویلکم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين صدق الله العظيم جی دعا کر لو گزارش ہے دعا پر میں سن کر اسے اس کے بعد اس کے بعد Okay.
جی مہربانی ملک رمضان اپ ٹھوکوں جناب نے بڑا مت خوش آمدید بہت مہربانی ملک امیر خان مچھال جناب نے بڑا مت خوش آمدید اپ دے جی بسم اللہ وافی ملک صاحب جس طرح لاف لگا لگا جی ملک احمد دروازہ ٹھوکر وال بڑا شجاعت اپ ٹھوکر وال کرائیو کا کل صحیح بار رہا نا چوہدری شوکت حضرت حضرت ادران کو دوال بسم اللہ زندہ باد ٹھوک والی جناب دادا سٹارٹنگ پوائنٹ پہ منافع قدیری موالی نہیں ہوتے تے مومن مودت تو خالی نہیں ہوتے اساکو علی تے بھروسہ حسائی ملنگا دے کشکول خالی نہیں ہوتے جیرے جیرے جاگ دے ہو پانچ نعرہ ہے پانچ تنی سوا لاکھ نعرہ ہے حیدری یا علی یا علی اللہ یار خان سبحان اللہ یار خان ٹھوکو چا جناب صدا صدا تھوڑے سامنے بسم اللہ کرائی عمر جت صحیح بسم اللہ بسم اللہ جلالیہ فریادہ آئی دیگر سے راپ خوبصورت جوڑ
عمر اوپر انصار حاجی وسیم اپ سڈڑا پڈیاں ہڈیاں خوش آمدید دخت محمد مہربانی Thank you.
سلام
شاہ سرخوش بخاری سرکار بھرپور روڈ ہتار شریف انشاءاللہ اس مہینے دی 22 تاریخ جشن میلا ہوسی نماز مغرب تو بعد اٹھن دا میلا رات 9 بجے آل پنجاب پاکستان گھوڑا ڈانس اور انشاءاللہ رات 12 بجے پنجاب پاکستان دے تمام فنکار اپنے فن دا مظاہرہ پیش کرے سارے لنگر دا وسیع انتظام ہوسی سجادہ نشین جناب آل نبی اولاد علی سید قاسم علی شاہ شوقاری آستانے علیا ڈوڈیال ہتار شریف انشاءاللہ اس مہینے دی 22 تاریخ اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے خدا بے مثال بڑا بے نیاز ہے جویں کرنا چاہے اویں کر چھوڑے دے انہاں دی او کچھ حفاظت کرن دے کہ انہاں نو مچھراں دے کولوں مرن دے نہ دیوے تدارے جے شہنشاہ نو دیواوے نہ پارس تو روٹی دا ٹکڑا جے دیوڑ دے آوے تا لار ہے بگل لے او پتھر دے اندر وی کیڑے پلے دے سامی نے موترا نہایت ادب دے نال محبت بھریا سلام
جناب دے سامنے آئی تھی حاضری سخی شاہ زمان موتیانی سرکار بار موقع چھابرا بانی ملا حال نبی اولاد علی بابا سید انوار بادشاہ بابا سید اشتیاق حسین شاہ بادشاہ آستانہ علی چھابرا شریف ہراوڑ علی مسجد زبانو خوش آمدید موسٹ ویلکم بہت مہربانی بسم اللہ الرحمن الرحیم شروع سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صدق الله شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر بے یا اللہ واسطے محمد دی رحمت دا خوش آمدید جی دعا سرکار کا حکم ہے برائے مہربانی جس دادی نے دعوت اوڑیے دیا سی او بندہ اوڑیے تے کھوتا وے جس میں کل دعوت بھاگ رہا سی برائے مہربانی اس دادی نے اوڑیے تے کوئی کام نہیں مہربانی کرنی اوڑیے بالکل کلیئر رکھنی دادی آئیدان رج کے باہر جاؤ کیونکہ جھابرا
Hey!
اشتركوا
خصوصی دامن اہلیان خیرپور اہلیان علاقہ مکمل سمت سہلی انشاءاللہ پریوی ہار ساتھ دادا دازی مرشان جن سو سی جن سدا سواد ہو سی ملائے پسین شاہ حشمی سرکار انشاءاللہ ساتھ جن سو سی ¡Gracias!
حسین مالک مصطفی حسین رئیس صاحب میرے جناب دا مالک بھی جوڑ دی
I'm gonna make it.